داستان سفر العشق، قصہ سیف الملوک تے بدیع جمال دا۔ نعت سید المرسلین۔ واہ کریم امت دا والی، مہر شفاعت کردا، جبرائیل جئے جس چاکر، نبیاں دا سر کردا۔ او محبوب حبیب ربانہ، حامی روز حشر دا، آپ یتیم یتیماں تائیں، ہتھ سرے پر دھردا۔ جے لکھ واری عطر گلابوں دھوئیے نت زباناں، نام انہاں دے لائق ناہیں، کے کلمے دا کاناں۔ نعت انہاں دی لائق پاکی، کد اساں ناداناں۔ میں پلیت ندی وچ وڑیا، پاک کرے تن جاناں۔ نال اشارت ٹکڑے کیتا، جس نے چن اسمانی۔ سو کروڑاں تھیں جس پڑھایا، کلمہ ذکر زبانی۔ معجزیوں اس بہت ودھائی، تھوڑی سی مہمانی۔ لشکر تسا سب رجایا، ہک سے کاسے پانی۔ صدر نشین دیوان حشر دا، افسر وچ اماماں۔ کل نبی محتاج انہاں دے، نفراں وانگ غلاماں۔ دنیا تے جد ظاہر ہویا، گھریا دین دماماں۔ کوہ قافاں نے سیس نمایا، کوٹ کفار تماماں۔ تخت چبارے شاہی کمبے، ڈھٹھے کفر منارے۔ چھیک دتے قرآن اوہدے نے، اگلے دفتر سارے۔ سبھو نور اسے دے نوروں، اس دا نور حضوروں۔ اس نوں تخت عرش دا ملیا، موسیٰ نوں کوہ طوروں۔ لولاک لما خلقت الکون، آیا شان انہاں دے۔ جن انسان غلام فرشتے، دوئے جہان انہاں دے۔ نور محمد روشن آہا، آدم جدوں نہ ہویا۔ اول آخر دوئے پاسے، اوہو مل کھلویا۔ پاک جمال اوہدے نوں سکدے، روح نبیاں سندے۔ حوراں ملک انہاں دی خاطر، خدمت کارن بندے۔ ولی جنہاں دی امت سندے، نبیاں نال برابر۔ امت اس دی بننا لوڑن، مرسل ہور اکابر۔ حسن بازار اوہدے سہ یوسف، بردے ہو وکاندے۔ ذوالقرنین سلیماں جیسے، خدمتگار کہاندے۔ عیسیٰ خاک انہاں دے در دی، گھن تیمم کردا۔ تاہیں دست مبارک اس دا، شافی ہر ضرر دا۔ خال غلامی اس دی والا، لایا پاک خلیلے۔ جانی نوں قربانی کیتا، مہتر اسماعیلے۔ موسیٰ خضر نقیب انہاں دے، اگے بھجن راہی۔ او سلطان محمد والی، مرسل ہور سپاہی۔ دا سہ سد جنہاں نوں ہویا، نیڑے آ پیارا۔ نعت انہاں دی کی کجھ لکھے، شاعر اوگن ہارا۔ معراج شریف۔ آئی رات مبارک والی، بھاگ اساڈے جاگے۔ سجناں تے خوش مشکاں ڈلیاں، دشمن سر سہاگے۔ اسماناں پر تارے روشن، شمع چراغ یگانے۔ سکدیاں یاراں نوں آ پہنتے، سکاں دے پروانے۔ وحی وکیل لیایا سدا، نالے گھوڑا جوڑا۔ آ ملیے ہک جوڑ محمد، تینوں قرب نہ تھوڑا۔ ہر دم سک تساڈی سانوں، آئی رات ملن دی۔ سد گھلیوں وڈیائی دے کے، عزت ودھی سجن دی۔ لوح قلم اسماناں زمیاں، دوزخ جنت تائیں۔ کرسی عرش معلیٰ ویکھیں، سیر کریں سب جائیں۔ عزت قرب تساڈا ویکھن، حوراں ملک پیارے۔ نالے روح نبیاں سندے، ہون سلامی سارے۔ دوزخ جنت وچ اسماناں، جو خلق اللہ وسدی۔ پاک جمال تساڈے کارن، ہر دی جان ترسدی۔ ویکھ جمال حبیب میرے دا، صدقے صدقے جاون۔ شرف سعادت پاون سارے، شکر بجا لیاون۔ ہویا سوار براقے اتے، اوہ سلطان عرب دا۔ چائی واگ محبت والی، ٹریا راہ طلب دا۔ لے لے نظراں ملدے اگوں روح تمام نبیاں، خدمت اندر حاضر ہوئے بدھے لکھ ولیاں۔ سہہ سنگار کیتے سب حوراں، منگل گاون کھلیاں۔ اج جنجاں دا لاڑا آیا، مل مل رکھو گلیاں۔ اسریٰ دا سرگشت سرے تے، افسر سی لولاکی۔ طٰہٰ تے یاسین پھلاں دا، سہرا شرم تے پاکی۔ سوہنی جھنڈ معنبر سر تے، چمکے نور دخانوں۔ سرمہ سی مازاغ اکھیں وچ، گل تعویذ قرآنوں۔ نعت درود صلوٰۃ سلاموں، چھٹیاں جھولن قطاراں۔ صلی اللہ علیہ وسلم کرن نقیب پکاراں۔ چھوڑ اسماناں زمیاں تائیں سرور گیا اگیرے، جتھے وحی نہیں ونج سکدا، ہٹ بیٹھا کر ڈیرے۔ سرور نے فرمایا اس نوں، جے توں ساتھی میرا، چل اگیرے نال ساڈے، کیوں بیٹھوں کر ڈیرا؟ کیتی عرض فرشتے حضرت، کون اسیں بے چارے، جے ہک گٹھ اگیرے ہوواں، سڑ جاندے پر سارے۔ نہیں مجال اساڈی اگے چمکن نور تجلے، ایسا قرب تسانوں لائق، جاؤ ہک ہکلے۔ جتھے قدم تساڈا اوتھے ہور نہیں کوئی پجدا، اہل کمال جلال محمد توں ہی توں ہیں سجھدا۔ سب کسے تھیں گئے اگیرے، چا چا پردے نوری، قاب قوسین او ادنیٰ تائیں پایا شان حضوری۔ جانی نال ملے دل جانی، وتھ نہ رہیا ذرہ، خلعت تحفے ہدیے لے کے آئے پھیر مکررہ۔ ایسا نبی جنہاں دا والی، سو امت کیوں جھرسی؟ عیب گناہ خطائیاں بابت کیوں دوزخ ول ٹرسی؟ کے کجھ نعت تساڈی آکھاں خلقت دے سردارا، لکھ صلوٰۃ سلام تیرے تے، لکھ درود ہزاراں۔ تد پر ہون درود اللہ دے، آل اولاد تیری تے، پیرواں اصحاباں اتے بھی، نال بنیاد تیری تے۔